السلام علیکم جی دوستو، وقار دین ولاگ خوش آمدید۔ جیسا کہ تسی دیکھ رہے ہو کہ اسی اج شرکت کیتی ہے سیکنڈ پنجابی انٹرنیشنل کانفرنس دے وچ، تے ساڈی خوش قسمتی کہ ساڈے نال ٹاہݨا صاحب، جیہڑے ساڈے چڑھدے پنجاب دے بڑے نامور پترکار، جنہاں نوں تھوڑی دیر پہلاں تساں سٹیج تے وی سنیا۔ تے میں ٹاہݨا صاحب نال ہن ساڈی اس توں پہلاں تھوڑی جیہی گل بات ہو رہی سی، میں اپنا مقصد دسیا کہ اسی ٹاہݨا صاحب دے نال اک پیغام دینا چاہنے آں اس سیکنڈ انٹرنیشنل پنجابی کانفرنس دے حوالے نال، جیہڑا کہ میں سمجھنا کہ اک بہت اچھے انتظامات نیں، بہت اچھے ارینجمنٹ نیں، لیکن اوہدے باوجود اک چھوٹا جیہا پیغام ہے اگر، لیکن نیکسٹ آن والی جیہڑی ساڈی پنجابی انٹرنیشنل کانفرنس ہے، اگر اوہدے وچ ایہدا ایڈیشن ہو جاوے تے بہت ہی ودھیا ہوئے گا۔ اوہ میرا مدعا کی سی؟ اوہ ایہہ سی کہ اسی اج دی اس کانفرنس دے تھرو جیہڑا ساڈا دوویں پنجاباں دا جیہڑا اک اوہ جوائنٹ مسئلہ ہے، جس طرح کہندے نیں کسے قوم نوں برباد کرنا ہووے، کسے ملک نوں برباد کرنا ہووے، اوہدی نوجوان نسل نوں نشے تے لا دے۔ نوجوان ہی ہوندے نیں جیہڑے اگے لے کے چلدے نیں قوماں نوں، ملکاں نوں اگے لے کے جاندے نیں، تے نوجوان اگر نشے چ لگ جان تے ہر چیز برباد ہو جاندی ہے۔ تے میرا اوہی پیغام سی کہ بس جے تسی اپنے خیالات دیکھو جی، گل ایہہ کہ نشہ میں کراں یا تسی کرو، جی، جی۔ ایہہ ماڑا ہی ماڑا۔ ماڑا ہی ماڑا۔ ایہہ دیش لئی وی ماڑا، ایہہ گھر لئی وی ماڑا، ایہہ صحت لئی وی ماڑا، ایہہ آرتھکتا واسطے وی ماڑا، بالکل۔ ایہہ کل ورتارے واسطے وی ماڑا۔ بالکل۔ تہاڈے ول وی نشہ بہت آ، ہاں۔ ساڈے ول وی وکھ وکھ نشیاں دے کارن آ، بالکل۔ وکھ وکھ لوک نشے کردے آ۔ اسی اپنے پروگراماں دے وچ وی ہمیشہ بینتی کردے رہندے آں کہ نشہ مکت زندگی بسر کرنی چاہیدی اے۔ ہاں۔ پنجابیاں نوں پنجابی ہون دا نشہ بہت ہونا چاہیدا۔ کیا بات ہے۔ تہاڈے ایتھے رہندے پنجاب دے وچ جیہڑے پنجابی وسدے آ، ایہناں نوں پنجابی ہون دا نشہ ہی اینا ہونا چاہیدا کہ ہور نشہ ہی نہ ہووے۔ نشہ ہی کوئی نہ ہووے۔ ساڈے والیاں نوں وی ہونا چاہیدا۔ سو نشہ مکت زندگی ہووے، خوشحال زندگی ہووے۔ بالکل۔ پنجاب، پنجابی، پنجابیت زندہ باد۔ بالکل۔ Thank you G, thank you جی۔ امید کر رہے ہاں کہ ہو سکدا کوئی وقت ہوندا، کسے وقت کسے نوں کوئی گل، جیویں کہندے نا، سر لڑ جاندا اے۔ ہو سکدا کہ اسے طرح ہی ساڈی گل لڑ جاوے کسے نوں۔ اک بندہ وی اگر نشہ چھڈ جاوے، میں سمجھدا ساڈی اس گفتگو کرن دا مقصد پورا۔